جیڑی غزل جناب دی دنیا وچ اے او نظر شراب وچ بولدی تین پل کے تے کوئی نہیں ہوندا اے کسے قدم دی تاب وچ بولدی تین ویکھیا دل تے کی ہوندا او میرے یار حساب وچ کوئی نہیں او تو تاں فیصلہ آباد ضلع دی گل کردا اے ایڈا سجن پنجاب وچ بولدی لال تکڑی تے ٹوٹے ڈٹے سیاںے اللہ تو بھوکے ڈٹے کشنود رول گئی تے کیڑی گل ہے شاہی گلیاں چ رنگ دے رماں دے لگے بازار ایتھے تلکنے دردان دے آ گئے عجیب منظر دی گل لگی دے میں رون دے صافی لال ایتھے ایک قاضی مولا قصور دی آئی دی میں کھو تے شراب لے لال تیرے وطن تے آیا مہمان سے تیرے نال سلام دعا ہو گئی او تیرے وطن تے آیا مہمان سے غلام ہو غلام ہو بھائی بھائی غلام عباس تیرے وطن تے آیا مہمان سے تیرے نال سلام دعا ہو گئی تے کچھ تسا وی خلق دے نال بلایا تے کچھ سانو وی مل مل جا ہو گئی کچھ دن گزرے تیرے پیار دے ساڈی دنیا تے واہ واہ ہو گئی او لگی نظر سے پد نظر دی ساڈی بستی جھوٹ ہو گئی جدا جدا بخت تو بعد زوال آئے گا تو سجد پڑھائے ہوئے آئے گا دو پہاڑ دی جب تو سجد دیئے دو پھوک کو چکائے گا یاد آدھا تو کھدیوں نے جدن وزاد نے ہتھیار ہمائے ہوئے یاد آدھا جدا کردہ بالا موت جاوے تک تک مدائے ہوئے یاد آدھا میرے نال جناب کو پیار بھی کوئی نہیں انجھے فرضی لاج کر گئے ہنجو ساٹھ کے کاتے لکھیاں جو یہ دے یار فراد کر گئے میں سوڑ پانا میرے سو سو شکر گئے وہ میرے کروں تو بات کر گئے ایسے تیار چند میں نے بلی سکتی میں نے عمر بادا دے گئے تیرے ہیرے کے دکھ پہ پولے آتے ہیں میرا ہاں ہے میں سوڑ پانا موسیقی